آپ دے کول آ گیا کہنے لگا حضور میرے 4 بچے نے 2 بیٹیاں نے 6 میرے بچے نے محنت مزدوری کرنا منڈی دے اندر لیکن میری پوری نہیں پیندی کی نہیں ہوندا ایک نسخہ دین لگا جے 10 محرم دا ہر بندے واسطے اجے 10 محرم ہونی ہے لیکن میں ایک دونوں فارمولا دین لگا جہدے نال برکت آئے گی رزق اندر بھی برکت آئے گی کاروبار اندر بھی برکت آئے گی صحت اندر بھی برکت آئے گی۔ بابا فرید چھوٹی ہستی نہیں، سرکار بابا فرید کو مرید آیا حضور کوئی وظیفہ دسو کوئی دعا کرو میری پوری نہیں پہندی کوئی میں عمل کرا۔ آپ فرماندے نے محرم دا چند چڑھیا جی حضور چڑھیا فرمایا 10 محرم نو کنے نو پھر بولو کنی نو 10 محرم نو اللہ جنی تنو توفیق دوے میرے آقا حسین دے نام دا لنگر پکا اللہ کمی نہیں ہون دوے گا۔ ایک نے آکھیا بابا فرید الدین گنج شکر توجہ سارے واسطے کوئی غریب ہے او دے واسطے کوئی امیر ہے او دے واسطے کوئی عام ہے او دے واسطے سارے واسطے۔ انہیں آکھیا حضور اینا تو میرے کو پیسے نہیں ہوندے فرمایا جنی بھی توفیق پہندی ہے۔ انہیں بابا جی جڑے 2-4 دن سن تھوڑے تھوڑے پیسے جوڑ لے جوڑ کے چاول لے ہوندے جڑا کوئی سامان سی کار لے آ کے اپنی بیوی نو دیندا ہے آندا پلیے اے 10 محرم ہے کل سونا جا لنگر تیار کر سونا جا لنگر تیار کر میں نہ تنوں کلو دی توفیق ہوئے ہیں یار تینوں ادھا کلو دی توفیق ہوئے تنوں چنے والے دی توفیق ہے وہ میں نہ کر تے صحیح بابا جی نہ کرنا تھوڑا کرنا بہتر نہیں بولو سارے بولو ایک کردہ ہی نہیں پیا ایک کردہ پہ لیکن تھوڑا پہ کردہ اللہ جنہیں انہیں توفیق دیتی اس دے مطابق صاحب استطاعت جنہ میں سے اس دے مطابق کردہ پہ ہن نہ کرنا والا تو تھوڑا کرنا والا بہتر نہیں حل ہے بہتر۔ انہیں کہا 10 محرم نو نا آقا حسین دے نام دا لنگر پکائیں انہیں بابا جی تھوڑے جے چاول لے آ کے تھوڑا جا مال مٹیریل لے آ کے بیوی نو دیتا بیوی نو کہنے لگا جدوں اے لنگر پکانا شروع کرنا ہی نا پہلا وضو کرنا ہی آج جمعے تے آئے ہو نا جی کوئی سیکھ کے جائیے پہلا کی کرنا ہے بے وضو اس لنگر نو ہاتھ نہیں لانا کیونکہ اے لنگر عام نہیں اے لنگر حسینی تیار ہو رہے ہیں اے لنگر حسینی تیار ہو رہے ہیں۔ انہیں بابا جی اچھا ٹھیک ہے انہیں وضو کیتا اچھے طریقے نہ وضو کر کے اچھے طریقے نال لنگر بھی پکان دیئے نال نبی دی ذات درود بھی پڑھ دیئے۔ کئیاں بندیاں دی 10 محرم کرکٹ وچ گزر جانے کئیاں بندیاں دی 10 محرم لڈو کھیڈن وچ گزر جانی اور کئیاں بندیاں دی 10 محرم ون ویلنگ وچ گزر جانی ہے۔ اس عوام نو پتہ ہی نہیں 10 محرم کرکٹ کھیڈن دا دن نہیں سی 10 محرم لڈو کھیڈن دا دن نہیں سی 10 محرم سیر و تفریح دا دن نہیں سی غم حسین دا دن ہے۔ اس دن وچ شریک ہونا ہی جنی رب نے توفیق دیتی ہے لنگر پکا کچھ نہیں ہو توفیق تے جامع شیری دیاں 4-5 بوتلاں لے کے 2 کلو چینی لے کے چھوٹا جا ٹپ پانی دا بنا کے ہر آن والے رستے والے آکھو تہاڈی مہربانی ایک گلاس پانی دا پی جاؤ اے اس دے نام دی سبیل ہے جنہیں پانی نہیں سی پیتا نانے دا دین بچا چھڑیا سی۔ بہت شکریہ جیڑا خود ترسیا ٹر گیا لیکن کائنات نو پانی پلا گیا کائنات نو پانی پلا گیا کائنات نو آب حیات دے گئے آقا حسین جنی توفیق انہیں بابا جی تھوڑے جے چاول لے کہ نہ سونا جا لنگر تیار کیتا تے دروازے اگے دی بیوی نے پتیلا رکھ چھڑیا ہن جیڑے بچے بھی ہون نا انہوں نے آکھے پتر لنگر لے جاؤ وہ آکھن اماں کہدا ہی لنگر آکھے میرے آقا حسین دے نام دا آقا پھر بولو آقا پھر بولو آقا حسین دے نام دا وہ بچیاں نے کھانا نالے خوش ہونا توجہ کریا جے 1 سال تو بعد پھر واپس آیا اگلا محرم چند چڑھیا واپس آیا کہنے لگا حضور مصروفیت بہت زیادہ ہو گئی ہے
آپ نے فرمایا بنیا کی آ؟ آکھن لگا جی جدوں دا تساں نہیں سی آکھیا کہ جیڑا حسین پاک دے نام دا لنگر پکاوے اللہ کمی نہیں ہون دیندا، کہن لگے حضور تساں سچ آکھیا ہے، ایک پتیلی پکائی سی، اج اللہ کریم نے 15 دیگاں دے پیسے مینوں دے چھڈے نے۔ اج اینا خرچہ میرے کول موجود ہے، 1 سال دے وچ رحمت آ گئی، برکت آ گئی، کاروبار ود گیا، مال آ گیا، پیسہ آ گیا۔ وہ جنہ دے نانے دے صدقے کائنات بھی کھاندی ہے، توجہ نہیں کی تھی، جنہ دے نانے دے صدقے کائنات بھی پل دیئے، اس نواسے حسین دا کی مقام ہوئے گا؟ توجہ فرمایا جائے او دن تے آج دا دن ہے، حضور برکت بھی ہوندی ہے، مال بھی ہوندہ ہے، دولت بھی ہوندی ہے، کاروبار وسیع ہو گیا۔ اگر تمہیں جانا ہے سیالکوٹ دیں، کسے علاقے دیں، کسے پنڈ دیں، اے میری گل سن کے گھر جا کے اج دسنی ہے، اپنی ماں نو کہہ، اپنی بیوی نو کہہ، اپنی بیٹی نو کہہ، اپنی ہمشیرہ نو کہہ، اج میں سلطانی صاحب دی گل سن کے آیا تے جوں ہی 10 محرم آئے گی نا تیاری پہلے ہی کر لیا جائے۔ کرو گے کہ نہیں کرو گے جی؟ جنہیں توفیق ہے، زیادہ نہیں، تھوڑا گلی وچ بہ جا، ایس روڈ تے لے کے بہ جا، جیڑے ہوندے پے نے انہاں نوں وانڈ، جیڑے ہوندے پے نے انہاں نوں تقسیم کر، جیڑا آوے تیرے لنگر وچ تھوڑا جا حصہ کھا کے جاوے۔ اللہ دی عزت دی قسم ہے، کائنات اندر 2 گھرانے ایسے نے جنہ دا نام ہی قیامت تک جاری رہنا تے لنگر بھی قیامت تک جاری رہنا۔ لو جی توجہ، کنے گھرانے، کنے خاندان؟ 2 خاندان ایسے نے بابا جی جنہ دا نام ہی قیامت تک زندہ رہنا ہے تے لنگر بھی پھر بولو لنگر بھی چل دیا رہنا ہے۔ تسی آکھو گے او کیڑے؟ ادھر ویکھو، پہلا گھرانہ ہے منا والا، حضرت ابراہیم دے حضرت اسماعیل۔ اور وڈی عید گزری جے نہ ہونا، قربانیاں کیتیاں، جنہ نہیں کیتیاں ویکھیاں تے اج ہوندیاں، کدی سنت ادا کیتی جا رہی ہے؟ بولو سارے، حضرت ابراہیم دی، حضرت ابراہیم تے کئی ہزار سال پہلا چلے گئے، پتر بھی ٹر گئے، لیکن قیامت تک جدوں بھی وڈی عید جانور ذبح ہوئے گا، کسے بچے نو بھی پوچھ لیں بھی کدی سنت دے آکھے گا اللہ دے پاک پیغمبر ابراہیم دی یاد تازہ ہو رہی ہے۔ ایک خاندان ہے منا والا، دوسرا خاندان ہے کربلا والا۔ توجہ ہے تواڈی؟ ایک نے منا والے، ایک نے پھر بولو ایک نے کربلا والے۔ جیڑے منا والے نے نا او ابراہیم تے او دی آل نے، جیڑے کربلا والے نے او محمد تے او دی آل نے، مصطفیٰ تے او دی۔ لو جی توجہ ہن میرے وا ذرا رکھیو، گل گوڑی جے تے بڑی وڈی گل جے۔ جیڑے منا والے نے نا انہاں تے بھی درود ہے، جیڑے کربلا والے نے انہاں تے بھی درود ہے کہ نہیں جی؟ منا والیاں تے بھی کی ہے درود، کربلا والیاں تے بھی کی ہے درود۔ تسی توجہ کرو تو میں مور لان لگا، نماز دے وچ جدوں اتحیات چ بہندے ہو درود ابراہیمی پڑھتے ہو؟ آئے ہائے جنہیں سمجھ آئی، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی وعلی آل ہائے ہائے ہائے، ابراہیم تے بھی درود ہے تے او دی آل تے بھی درود ہے۔ اللہم صلی علی محمد وعلی پھر بولو وعلی آل محمد۔ ابراہیم تے او دی آل تے بھی درود قیامت تک کے، محمد تے او دی آل تے بھی درود قیامت تک کے۔ یہ پڑھیا جانا ہے۔ اور ویکھو نا حضور نے نماز وچ رکھ چھڑیا ہوئے جڑے مگرو نہ پڑھن گے نماز چ تے پڑھن گے نا، اور نماز چ تے پڑھنا چاہیے کہ نہیں؟ ہر مولوی پڑھدا ہے، ہر قاری پڑھدا ہے، ہر عالم پڑھدا ہے۔ جدوں نماز چ پوے گا تحیات چ پوے گا درود ابراہیمی پڑھنی سو تے سلام پھیرنا سو، پتہ لگ گیا 2 گھرانے ایسے نے، انہاں دا نام ہی قیامت تک تے لنگر بھی۔ لو جی لنگر کیویں چلنا ہے؟
वड्डी ईद ते जिहड़ा लंगर चलदा है ना वो किन्हां दे नां दा मना वालियां दे नां दा ते 10 मुहर्रम नूं जिहड़ा लंगर चलदा है वो करबला वालियां दा चलदा है। ये शान इन्हां दी अल है, मना वालियां दी भी शान अल है ते करबला वालियां दी भी, बोलो करबला वालियां दी भी शान अल है। इन्हां दोवां घराणियां दी शान अल है, इन्हां दोवां घराणियां दा मकाम ते मरतबा अल है। क्यों? ये वो घराना है जदों दीन नूं लोड़ पई ना, तवज्जो होई, जदों दीन नूं लोड़ पई ना आका हुसैन दी, फिर मदीने च करबला दा शाह सवार उठिया। जदों सारे यजीद दे खौफ कोलों डरदे पे सन ना, फिर अली दा पुत्र उदों उठिया, फिर अली दा शहजादा उदों उठिया, फिर अली दा लाल, फिर अली दा ताइयों दे आला ने ऐलान अज गोंगे दी जामिया मस्जिद च बह गए, अज सुनिया दे मजमे च बह गए, आला ने ऐलान सौदानी का जलाई या हुसैन इब्ने अली तेहरान समाना। ना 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 कोई बंदा हाथ थले ना रखे, आका हुसैन दा मानी, आका हुसैन नूं मनण वाला अज हाथ बुलंद करके आखे या हुसैन इब्ने अली तेहरान समाना याद है या हुसैन इब्ने अली तेरा समाना याद है। तवज्जो छोड़ कर तबा तेरा घर पर खो जाना याद है। छोड़ कर तबा तेरा घर पर खो जाना। हुसैनी बंदा बोले जिदी मां भी हुसैनी है, जिदा अब्बा भी हुसैनी है, जिदा खानदान हुसैनी है, जिदा नानका भी हुसैनी है, जिदा दादका भी हुसैनी है, मिल के आखो यार हुसैन इब्ने अली तेरा समाना याद है। छोड़ कर तैबा तेरा घर हो जाना। मेरे इमाम जदों मदीना छड़ के जा रहे, आओ मुसलमान भाइयों तवज्जो करे आ रहे, अद्धी रात दा वेला है, आका हुसैन ने अब्बास नूं बुलाया, फरमाया अब्बास आ जा। जी आका हुसैन हुक्म आए, जी आका हुसैन आर्डर आए, फरमाया मेरी